کیتی کر۔ نبھاون تیرے وس اچ نہیں، نبھا دی گل نہ کیتی کر۔ تیرے منہ تے ایہہ ڈھکدی نہیں، وفا دی گل نہ کیتی کر۔ نبھاون تیرے وس اچ نہیں، نبھا دی گل نہ کیتی کر۔ تیرے منہ تے ایہہ ڈھکدی نہیں، وفا دی گل نہ کیتی کر۔ کفر تے شرک تے لگیا ہیں، منافق بن کے جیندا ہیں۔ کفر تے شرک تے لگیا ہیں، منافق بن کے جیندا ہیں۔ خدا جد تیرے دل وچ نہیں، خدا دی گل نہ کیتی کر۔ بہت شکریہ استاد جی، بہت شکریہ۔ بھٹی صاحب بڑی مہربانی، سرفراز بھٹی صاحب بڑی مہربانی۔ کفر تے شرک تے لگیا ہیں، منافق بن کے جیندا ہیں۔ خدا جد تیرے دل وچ نہیں، خدا دی گل نہ کیتی کر۔ طبیبا روگ عشقے دا، ایہدا بس دید دارو ہے۔ طبیبا روگ عشقے دا، ایہدا بس دید دارو ہے۔ میں پڑیاں نال نہیں گھلنا، دوا دی گل نہ کیتی کر۔ میں پڑیاں نال نہیں گھلنا، دوا دی گل نہ کیتی کر۔ توں راتاں دے ہنیرے وچ رداواں چاک کردا ہیں۔ توں راتاں دے ہنیرے وچ رداواں چاک کردا ہیں۔ اجالے وچ کسے دھی دی ردا دی گل نہ کیتی کر۔ بہت شکریہ، بہت شکریہ، بڑی مہربانی، میں حاضر جناب۔ توں راتاں دے ہنیرے وچ رداواں چاک کردا ہیں۔ اجالے وچ کسے دھی دی ردا دی گل نہ کیتی کر۔ جے ضد شہزاد نہ چھوڑیں، ایہہ سانگا توڑ نہیں چڑھدا۔ جے ضد شہزاد نہ چھوڑیں، ایہہ سانگا توڑ نہیں چڑھدا۔ محبت وچ میرا سوہنا، انا دی گل نہ کیتی کر۔ نبھاون تیرے وس اچ نہیں، نبھا دی گل نہ کیتی کر۔ تیرے منہ تے ایہہ ڈھکدی نہیں، وفا دی گل نہ کیتی کر۔ دوستو، ساڈے ضلع سرگودھا دا مان، تحصیل بھلوال توں تشریف لیائے ساڈی شاعرہ، انہاں دی اعلیٰ ظرفی، ساڈی چھوٹی جیہی کال تے اتنا سفر کر کے تشریف لیائیاں نیں۔ انہاں دا جتنا اچا ناں ہے، تہاڈا حق بندا اتنا اچا استقبال کرو۔ محترمہ شبیر مظہر رانجھا صاحب، تاڑیاں نال استقبال کرسو، تشریف لیاسن، تہاڈی بھرپور۔